تیرے جمے سونے کپڑے پا کے پھر دے تو یتیمہ اور چلیا ایک کوئی حدیث میں پڑھی ہے آنا وقابل الیتیم بالجنہ میرے نبی آنے نے جلے جلت سے میرا بڑا حوصلہ ہے یتیم دی کفالت کرے آج کنے بیٹھے ہو دسو ہے اور یارہ نو 10,000 دا پیزا کھوا دینا اور یارہ نو 10,000 دے برگر کھوا دینا اور یارہ نو 10,000 دے دبے دیا کرائیاں کھوا دینا تیریاں پینا دے پوٹے کس کے لوکا دے پاٹے پانچ دے تیرے پرا دے بچے رول کے ورک شاپا ویچے اور تو 5,000 فیس نہیں دے سکتا بچے آدھی اے لبس سنیا جے تے ہنڈر آخر جدو ساتھ میرا مار دی ادھران دیا اور تلوار دے پھٹ مل جاندے منٹ 5-10 رہ کے سنیا جے تلوار دے پھٹ مل جاندے نے تیر دے پھٹ مل جاندے پر زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دے دیاں نے آ سنیا جے جدر ساسا دی ایڈی ساؤن دی تے تیرے پچھلے کیوں نہ ہوندے مر کے نے تیرے جیوں دیا میں صحیح مسلم دی حدیث پڑھن لگا ہے حذیفہ بن یمان راوی حدیث دے لا يدخل الجنت قاتل میرے نبی آندے نے قطع تعلق کرنے والا جنت سے داخل نہیں ہوئے گا آج کنے بیٹھے نے جنہ تعلق داریاں رکھیاں نے روندے ہیں ویک شریک وی بوئے ٹولے دے بن ماواں دے کامی ٹکڑے کھولے دے روندے ویک شریک وی بوئے ٹولے دے بن ماواں دے کامی ٹکڑے کھولے دے اپنی ماواں والی تھا کوئی لیندہ نہیں اترے منو تے ہر کوئی پترا کہہ لے دے پھٹے پرانے کپڑے تن دے پوندی ہے بھکھیا رہ کے لوگ پتر جاندی ہے آج میری تقریر تو بعد ذرا دیکھ کے لے جاؤ یار تیرا جگونی جا کے نہیں دیکھ جگ پانی دا لے کے نک بھی ڈوبنائی اج بیگم دا بسترا سونا ہے جمن والے آدھا بیگم دے کپڑے استری ہے جمن والے آدھے بیگم دے کمرے سونے ہے جمن والے آدھے جتن ماں دا کپڑا استری نہ ٹنگے آوے بیوی نو کمیے او مائی پھٹے پرانے کپڑے تن تے ہٹاؤں دیئے بھکیاں رہ کے لوکو پتر جاؤں دیئے اوے اج جا کے ویکھی پیو دی ویلی چ منجی سونی ہے یا بیگم دا بیڈ سونا ہی اوے ویلیاں چ چپڑاسی بنا کے مار دے جے ماپے مٹھا نو گٹ دے دے جے وڈے چودھری بنے پھر دے اوے ماپیاں نو مسلی بناتا جے جمن والیاں نو پنڈ دا مسلی بنایا ہی حویلی دا جمعدار بنا کے سوایا ہی اور چپڑاسی بناتا ہی جمن والے نو جنہیں تینو بادشاہ بنایا جنہیں تینو ڈاکٹر بنایا جنہیں تینو افسر بنایا جنہیں تینو پڑھایا آج پہلیاں چ سوا دیتا ہی پھٹے پرانے کپڑے تن تے ہٹاؤں دیئے بھکھیا رہ کے لوکو پتر جان دیئے بدی کٹی جے مل جاوے تے کھان دیئے بادشاہ والے لاڈ آپ لڈان دیئے ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے تندرست ماپے لکھ دے بیمار ماپے 1.25 لاکھ دے سفید داڑیاں لے 1.25 لاکھ دے تسی کہو گے مریا 1.25 لاکھ دا لوگ کی کہیں دے ناصر مدنی عجیب گل کر گیا ہے ہاں میرے کل پوچھو کیوں شامو شام شہروں کرنوں آنا پہ جاندہ جد کرتا رکھا قبری ڈیرے لا لینا اے بھائی منیر عبداللہ ہے انہوں پوچھا اس مسیح دے بوئے کھولن دے کنے فکر نے بابا جی عبداللہ دنیا تو جا چکے کنے فکر نے بابے دے گھر دے اندر بابا دنیا تو چلے گیا ہے شاموں شام میں 5 سال ہو گئی یتیم ہویا
ਅਸੀਂ 5 ਭਰਾ 3 ਭੈਣਾਂ ਅਜੇ ਤੱਕ ਭੈਣਾਂ ਭਰਾ ਸਾਰੇ ਵਿਆਹ ਨਹੀਂ ਗਏ ਮਕਾਨ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਲੋਕੀ ਆਂਦੇ ਨੇ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਐਨੇ ਮਸ਼ਹੂਰ ਹੋ ਕੇ ਵੀ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜੇ ਕੰਮ ਪਿਓ ਨੇ ਕਰਨੇ ਹੁਣ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਕਰਨੇ ਪੈ ਜਾਣ ਉਮਰ ਲੱਗ ਜਾਂਦੀ ਚਲਿਆ ਤੈਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦਾ ਸਭ ਕੁਝ ਬਣਿਆ ਮਿਲ ਗਿਆ ਤੂੰ ਚੰਗੇ ਬਿਸਤਰੇ ਵੀ ਨਹੀਂ ਵਿਛਾ ਸਕਦਾ हाँ तेरी बेगम दी बेड शीट सोनी है या मुस्तफा दी चादर सोनी कमली वाले सोने महबूब रब दे इज्जत मां दी करके वखा दिती आउंदी दाई वाली मां नू वेख के कमली वाले ने कमली बिछा दिती यारा अर्ज कीती सोनिया कौन सी हो जिन्नू कमली ते तुसा ने जगह दिती मेरे सोने ने भी फरमा दिता एदे सीने जो मौला गजा दी अज जाके वेखना ही बेगम दे सराने सोने ने या जम्मन वालियां दे सराने सोने ने ऐ तकरीर दा निचोड़ कर ले जाओ बच्चियां नू सुनाना नासर मदनी आया वकुर रब्बे रहमहुमा कमा रब्बायानी सगीरा अब पत्थर दिल ना बनाओ हजरत अबू सुफियान अजे कलमा नहीं पढ़िया ते बुजुर्गो ढिड नू रोग पै गया ते आंदे ने मैं अपनी धी नू मिलन चलना ते चौधरी किड्डा वड्डा सी राणा उस्मान साहब तुहाडा की नाम सी भाईजान भाई अब्दुल रऊफ साहब किड्डा वड्डा चौधरी हजरत अबू सुफियान रज़ी अल्लाह तआला उस दौर दे सुनो उस दौर दे मेरे कण अल्लाह जानदा गुजर साहब उस दौर दे अमरीका अतीक अफजल साहब नहीं बड़ा सोहना नाम सरदार सन चौधरी सन उस दौर च सब तो बड़े चौधरी उस टाइम मक्के दे विच जिदियां उस दौर दे भी आओ कैसरो किसरो तक तुमा सी बोलो किथों तक तुमा सी कैसरो किसरा तक तुमा सी एडा वड्डा चौधरी हजरत अबू सुफियान रज़ी अल्लाह तआला को कलमा पढ़िया नहीं सी अजे और गल जिथे लियाउणी है तू कलमा पढ़ के धीआं दा सगा ना रिहा तू कलमा पढ़ के भैणां दा सगा ना रिहा कलमा पढ़ के बेटियां दा सगा नहीं ते अजे अबू सुफियान कलमा नहीं पढ़िया जरा सुनिया जी छोड़ो गल बड़ी वड्डी सी हजरत साहब कलमा नहीं पढ़िया जरा गल सुनने वाली सी बड़ी कीमती गल इधर जरा तवज्जो मेरे वाल अजे कलमा नहीं पाई अतीक अफसर साहब गल बड़ी वड्डी अजे कलमा नहीं पढ़िया ना ते गल जड़ी दसनी है इन्हां नू हजरत अबू सुफियान दा दिल इन्ना नरम होया दिल विच ख्याल आया मैं अज धी नू मिल आवां जिन्नू मक्कियों कढिया सी अज मिलन नू दिल कर पिया अज किन्ने बाबे बैठे ने जेड़े पुत्रां नू धीआं दीआं जायदादां दित्ती जांदे ने ओ तेरा नबी दोतरियां नू चुम्मे तू हसन हुसैन दा शान बयान करे तू अपने दोतियां दे हक पोतियां नू दे के मरना पोते तेरी तूड़ी वाले अंदर मंजी डाउंदे ने वेलियां च तेरियां मंजियां डाउंदे ने आ सुनी जरा ध्यान नाल बाबा मरे पोतरे घट रोंदे दोतरे बहुता रोंदे मैनू एक बंदा आंदा मदनी साहब ए दोते बहुता क्यों रोंदे ने मैं कोना दी बादशाही लुटी गई है नानी पिंड जदों आईदा सी मेरी नानी ने मैनू मां तो वध प्यार दिते मैं यतीम हो गया सा निका जा मेरी नानी ने मैनू मां तो वध प्यार दिते ते जिदन मेरी नानी मरी मैं इंज रोना सा जिवें जनाब सकी मां मरी हुंदी है ते मैं अपने पैसे भी अपनी नानी को जोड़दा ना सा जरा सुनिया जे ध्यान नाल लफ्ज़ वड्डा दसन लगा है नानियां ते मापियां नाल को सुनो लोको जदों नानी पिंड जाइए नानियां कुछ ना कुछ लैके ही देंदियां ने कदी सूट लै देंदियां कदी खिलौने लै देंदियां ने ते जे दोतरे ना आवन ते आप लैके आ जांदियां ने भाभियां कदी नहीं मावां बनियां मावां ही मावां हुंदियां ने मापियां दे घर धीआं दे लई कदों कोई थावां हुंदियां ने मां मरी ते रिश्ते मुक गए खेड सीमा दे आसावां नाल तेरा गरमा चंगा लगदा तेरे सोने आसावां नाल ओह वेड़ा ते ओह वीरे शिकवे नहीं भरावां नाल सौरा घर
यार मैनू चंगा लगदा मैं पुत्तां वाली हो गईया दोते पोते जमे अम्मा मैं सुखा वाली हो गईया इको दुखनी माए मैनू तू जो मैथों खो गईया मेरा दुख सी साझा तेरा वंडन वाला लबा नहीं किवें दिल दा हाल मैं दसां पुछन वाला लबा नहीं अज रोंदियां तेरियां जाइयां कर आजा अम्मा रानीए इत्थे मैं जुमला कह के इजाजत चाहांगा हजरत अबू सुफियान जे कलमा नहीं पढ़िया ते दिल किन्ना नरम होया बेटी नूं मिलण वास्ते घर आ गए जदों घर आए ने ते डर भी बड़ा मक्के दा चौधरी बड़ा वड्डा उस दौर ते कैसरो किसरा तक ते ओदियां रसाइयां सन ते धी वास्ते किथे मक्का ते किथे मदीना ओ 400-500 किलोमीटर दा सफर बूए ते दिल च सोचा भी बड़ियां होण कि मैं चंगा नहीं कीता ते किते धी मोड़ ही ना दवे बूए आखिर बड़ा वड्डा चौधरी सी दरवाजा मुस्तफा दा ध्यान के की कहंदा ने सुनिया जे ध्यान नाल अस्सलामु अलैकुम ओ लोगो सुनिया जे ध्यान नाल अपने अंदाज दा सलाम क्या मैं ते अपने अंदाज दा कहना है ना दरवाजे ते दस्तक अंदर आवाज जदों कन्ना च पई धी दे जिन्ना आवाजां नूं धी तरस गई सुनन वास्ते कदी मेरा बाबल भी कवे उम्मे हबीबा मैं तेरियां ईदां लेके आया मैं उम्मे हबीबा मैं तेरे लिए आटा लेके आया है उम्मे हबीबा मैं तेरे लिए घ्यो लेके आया वे मैं तेरे बच्चियां दे खिलौने लेके आया है ओए बाप लेके आउंदे ने धीआं नूं तां करोड़पति भी धीआं होण पर मापियां दे घर दी तां हुंदी है ना ओ गल पैसियां दी नहीं हुंदी सिर्फ मान हुंदे ने मेरा कोई आया है आगा जदों कन्ना च आवाज पई आंदी अल्लाह ना बुलावे ते मेरे बाबल दी आवाज़ां ने ते दरवाजे वाली ईमान ना दसो इधर 2 फुट होएगा इधर 2 फुट होएगा फासला ते विच कर बुआ होएगा इधर मक्के दा चौधरी अबू सुफियान अजे कलमा नहीं पढ़िया ते इधर वाली बेटी है नबियां दे सरदार दी बीवी है जदों दरवाजे वाल आई मन अंता आप कौन है मन दक्कल बाप दरवाजे पे कौन है ते अगो आवाज आई होवे धीए मैं तेरा बाप आ ते दस ना फिर उस वेले की आलम होएगा बेटियां ते बाबला ते जाना ओए इत्थे फैजपुर लान होवे मस्जिद रहमानिया च हजरात मस्जिद दी छत पैनी ते धीआं दियां वे पोते अपने नाने दे नाम दा 1000 मसीते दे आओ 200 मील ते प्यो दी कब्र हुंदी है धीआं फैजपुर याद रख दियां ने मेरे अब्बे दे नाम दा 1000 मसीते पाया अपने नाने दे नाम दा 1000 पाया ए मौलाना तीर साहब बैठे पूछ लिया जे राणा मोहम्मद उस्मान साहब बैठे पूछ लिया जे बेटियां पर्चियां लिख के कल दियां ने मौलवी जी मेरे अबू खाने वाल दफन ने दुआ करया जे रब जन्नत च घर बना देवे ओ धीआं ते मापियां दियां कब्रां भी नहीं भुलदियां ओ तू मरलियां दी खातर भुली फिरना ए मक्के दा बड़ा वड्डा चौधरी ए बूहे ते खड़ा है आखिर धीआं दे प्यार नरम कार ही देंदियां ने दिल विच प्यार आया मैं धी नूं मेरे आवां बूहा खड़काया ते डर बड़ा सी कि अगों जवाब कोई होर ही ना आवे ओए अनख भी ते चौधरियां च बड़ी हुंदी क्योंकि चौधरियां च गैरत बड़ी हुंदी है ते अबू सुफियान ते पूरे मक्के दा सरदार सी ना फिर सरदारी ते बड़ी उच्ची सी ना गल बड़ी वड्डी है सुनिया जे ध्यान नाल पर ओनू पता नहीं सी जरा सुनिया जे अगे कैसी तरबियत है ये है मेरे मुस्तफा के रवैये ये है मुस्तफा के घर का करदार के दुश्मन भी बुए ते आवे ते की करना है आंदी है बिस्मिल्लाह अहलन व सहलन मरहबा जी आया नु अब्बा जी केड़ी सेज वछावा बैठो बिस्मिल्लाह बिस्मिल्लाह बैठो जप्पा पा लिया बाप नू मिलन लग पई जो धी नू जप्पे च लिया चौधरी दियां अखां डुल पईयां ने हजरत अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु रोई जा रहे ने बेटी भी रोई जा रही है ते थोड़ा
تھوڑا جہا اگے بڑھے نا تے آدھے دھی ایک گل سمجھ نہیں آئی میں تے سوچیا دی آکھے گی ایتھوں نکل جاؤ میرے سر دے تاج نو بھی تسی مکیوں کڈیا مینوں بھی مکیوں کڈیا اج کی لین آئے پر بیٹی نے کو جواب کے دیتا ہے آدھی ابا جی ایہو تے غلط فہمیاں دور کرنیاں ہے محمد رشتے توڑن والا نہیں رشتے جوڑن والا بن کے آیا ہے اچھی کہو سبحان اللہ تے نال اگلی گل جڑی کیتی آدھی ابا جی یہی میرے نبی نے سکھایا ہے محمد پچھلیاں پٹن والا نہیں اگلیاں سوچن والا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم ہن بیٹی نے ویکھیا ادھر بستر رسول وچھیا ہے ہن ایمان بھی بچاؤنا ہے تے خدمت بھی کرنی کلمہ نہیں جے پڑھیا تے ادھر بستر بچھایا نبی پاک دا تے باپ بہن لگا دی ابا جی ذرا ٹھہر جاؤ ٹھہر گئے بستر اکٹھا کرتا آدھی ہن پو آخر حضرت ابو سفیان چودھری سن آدھے نے تیے میں اس بستر دے قابل نہیں آخر پر تیاں نو تے چاہ ہوندا میں نویاں دوراں نہیں پہنا جویں ماپیاں لی نویاں دوراں وچھاونی ایویں سساں تے سہریاں تھلے بھی نویاں وچھایا کر کئی بیبیاں ایڈیاں میں ویکھیاں نے ذاتیاں بخیل ہوندیاں نے اپنے داج دیاں رضائیاں اپنی دھی دے داج چلاوندیاں ساس نو برتن نہیں دیندیاں ساس نو نہیں برتن دیندیاں نہیں پہنا بخل چھڑ دے کمینگی چھڑ دے مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کل مال نہیں ہوندے ایتھے اوتھے کوئی جہانی سخی کدے کنگال نہیں ہوندے بسترا کٹھا کرتا ہن بات سمجھا بھی تیاں تے نویاں دورہ وچھاوندی ہے تے میری دھی میں پوچھی لگا دھیے میں اس بستر دے قابل نہیں یا بسترہ میرے قابل نہیں جلو والے باپ نے سوال کیتا مسلمان ذرا جملہ بڑا قیمتی تو دنیا دیا رسماں رکھ لینا مصطفیٰ چھڑ کے برادری رکھ لینا مصطفیٰ چھڑ کے قبیلہ پال لینا مصطفیٰ چھڑ کے دل چپانی پا لینا مصطفیٰ چھڑ کے کسے دی کھاد اپنی زمین نو پا لینا مصطفیٰ نو چھڑ کے کسے دی بھٹ چھاگ لینا مصطفیٰ نو چھڑ کے کسے دی نیت قبضہ کر لینا مصطفیٰ نو چھڑ کے اینو تربیت کہنے نے باپ آنا دیئے میں اس بستر دے قابل نہیں یا بسترہ میرے قابل نہیں اینو کہنے نے محبت رسول آدھی ابا جی جے تے نام پوچھ دے تے میں بھی نہیں سی دس پر ہون میرے ایمان دا مسئلہ ہے قرآن اندہ یا ایو الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا سچی تے سیدھی گل کرنی ہے نا تے اونے نہیں کرنی جڑی رہندی صادق امین دے اے ساڈا کوئی صادق امین تھوڑا ہے جڑا فارن فنڈی کیس دے وچ سٹے لے کے بیٹھا ہے لوکاں نو ڈاکو لوکاں نو مداری لوکاں نو فضلو لوکاں نو چور لوکاں نو بنادی بڑا کچھ کہندا ہے اپنا فارن فنڈی کیس چلا اودا فیصلہ کرا پھر میں ویکھاں تو دودھ تے تلیا ہے یا پانی چ تلیا ہے اوے اپنا کیس تے وچ رکھیا سٹے لے کے تے لوکاں نو ڈاکو لگے تے اوہی صاحب کہ چور مچائے شور یہ جملہ سن لے صادق امین تمہیں کسی جج نے کہا ہے محمد مصطفیٰ کو صادق امین محمد کے رب نے کہا اگر تم صادق امین ہوتے تو تیری باتوں میں یوں ٹرن نہ ہوتا کیونکہ صادق امین کی بات کو تو غیر مسلم بھی کہتے ہیں محمد جیا سچا بھی کوئی نہیں سچا بھی کوئی نہیں وہ جیا تول بھی کوئی نہیں وہ جیا بول بھی کوئی نہیں یہ سنیے لفظ جدو باپ نے کہا بھی میرے قابل نہیں بستر یا میں بستر دے قابل نہیں
اینو ایمان کہندے نے کہندی ہے تو ہے باپ میرا میں آدھی تیری اس بات اندر کوئی شک نہیں پر بسترا پاک رسول والا نبی بیٹھے بیٹھے جنہیں 40 نیکیاں لینی ہے ایک نہ زبان تو لفظ رسول کہے پر بسترا پاک نبی جڑا اکرا لفظ رسول کہے 40 نیکیاں انہاں کو ویکھو پر بسترا پاک رسول والا ایتھے بیٹھنے دا تینو حق نہیں تیرے جیان نو نجس قرآن آکے انما المشرکون نجس مشرک پلید انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ اللہ نے کہا میں مشرک سے جنت حرام کر دیتی ہے میرے اویراؤ شرک نہ کریا کر او دا دربار چھڑ کے کسے نو نہ پکاریا کر او دے تے یقین رکھیا کر حاجت روا غریب نواز لاجپال دستگیر مشکل کشا اللہ بے نیاز اللہ کوئی ساری کائنات دا خالق مالک کوڑے دیاں سماں تے یقین نہ رکھ اپنی ریڑیاں تے سماں نہ لاؤ کھڑیاں نہ لاؤ گڈیاں تے چھتر نہ بن لیٹاں تے ہانڈیاں مودیاں نہ مار او ویرا کڑے نہ پا ڈوریاں نہ پاؤ باواں تے بلیڈ نہ مار ڈوریاں تے تویت نہ بن او جے بن ویکھے رب نو من کے اینا ڈوریاں تے تویتاں تے یقین رکھنا سی پھر بن ویکھیا رب کو منے آئی بن ویکھیا رب منن دا مانا یہ آؤ اینا چیزاں تے ساڈا یقین نہیں یقین میرے مالک تے آؤ خالق کرنے والا ہے میرے نبی کریم نو ماننے والا کہندی ہے تیرے جان نو نجس قرآن آکھے اس بات اندر کوئی شک نہیں پر بسترا پاک رسول والا ایتھے بیٹھنے دا تینو حق نہیں تے پھر میں شعر پڑھ کے دعا کراواں انہاں واریاں نے جانا نال مال دتے نے پھر اللہ نے ویرت بے کمال دتے نے سمے مائی باپ انہاں مار دتے نے پھر اللہ نے ویرت بے کمال دتے نے سن زمین لوگ کسے کم دی انہاں جگران دے ٹکڑے بھی بار دیتے نے صحابہ نے ستارے ہو جانے مصطفیٰ تو من یا نہ من کوئی زور دے نہیں تن من تن من تن من تن من کیتے جنہ سونے تو پیدا صحابہ نے ستارے ہوئے جانے مصطفیٰ سبھی کہو صحابہ نے ستارے ہوئے جانے مصطفیٰ مل کے پڑھ لیے ابو سفیان مکے چلے گئے میرے نبی دا کلمہ پڑھ دیا نا مصطفیٰ دا کلمہ پڑھ کے مکہ فتح ہو گیا ہندہ مسلمان ہوگی حضرت ابو سفیان کلمہ پڑھیا میرے نبی نے موقع سیان لیا اے جنہیں قائدین بیٹھے نے لفظ کمانگا پلے بن لیا جے میرے نبی نے ویکے آؤ چاچا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور اینو کہندے نے میرے نبی کریم نو دنائی والا پیغمبر حکمت والا پیغمبر دور اندیش پیغمبر میرے نبی آدھے نے لوگو جڑا میرے چاچے ابو سفیان دے گھر چ داخل ہو جائے میں محمد نے انہوں امان دیتی نبی دسنا چاہتا ہے چاچا بھتیجے دا کلمہ پڑھ کے اس طرح گھٹ دیاں نہیں بلکہ اللہ اس طرح ودا دینا ہے نبی پاک نے پروٹوکول دیتا حضرت ابو سفیان آج میں تمہیں بھی کہوں گا کوئی نیا نیا نمازی مسجد میں آئے تو اس کو پروٹوکول دیا کرو اس کا کھانا کیا کرو دعوت دیا کرو آؤں دیا ہے نا کیا کرو تیرے بیٹمنٹ کھلے تیری نمائی ہوئی نہیں کہ تو سرٹیفکیٹ نہیں پھرنا ہے کئیاں دے بٹن کھلے ہونے لگ پڑنے تیری نماز نہیں ہوئی اور تو اگلی نماز تے نہیں آیا تیری ایک تو 4 پڑھیاں تے ایک نہیں پڑھی تیری کوئی بھی نہیں ہوئی تے تو کتھوں اللہ کو مور لوا کے آیا چلیا پہلے انہوں بلا انہوں کھانا کھوا انہوں روٹی کھوا ماحول چلیا ماحول چاہ کے انشاءاللہ سارے کام سیدھی ہو جائے ماحول کا اثر ہوتا ہے چنگیاں دے لڑ کے میری چولی پہ گئے پھول بریاں دے لڑ کے بلیا تیرے اگلے بھی گئے ڈولے جڑا چنگیاں نہ رہندا اللہ پھر انہوں چنگا بنا دے کنے تسی بیٹھے جس تنبے تھی گڑتی دیندے اس سے تنبے پانی ہے تنبا سمجھنا بڑی گڑتی دیندے نے چمچی نال
ہاں تائے نو تو پتا ہونا میرا تایا وڈیرا بندہ اللہ عمر چ برکت پائے جس تنبے تھی گڑتی دیندے تائے دا کی نام سی تائے دا نام کی تائے کی نام تایا غلام رسول تایا غلام رسول اللہ عمر چ برکت فرمائے تایا تینو اللہ 70-72 حوراں دا سردار بنائے خاوند بنایا تینو اللہ کہو آمین کہو اوے بڈھیا بڑی مر جاندی جی شہید دے والد نے میں ایویں تے نہیں کہتا بھی اللہ نے حوراں دا سردار بنا دینا خاوند بنا دینا ہے شہید دے والد نے اللہ تیرے بچے دی قربانی قبول فرمائے کہو آمین یار سارے کہو آمین میں آ لفظ میرے یار دی فرمائش میں شعر پڑھاں گا جنہیں بیٹھے جے لوگوں لکھ لو دھیان نال کمری والے دے چوکیدار بیٹھے میں یار دا کہنا تو نہیں نا پھر موڑتا ہوں میں شعر پڑھ دینا کہندے پڑھو ساری دنیا ویکھ دی پئی اے چن شہر مدینے چڑھیا اچھا جدو کلمہ پڑھ لینا چودھری ابو سفیان ہندا نے بولی ماری کہن لگی بھتیجے کو ڈر دا کلمہ پڑھ لیا ہے کہن لگے گل کرن دی نہیں گل حقیقت نو منن دی ہے 10 سالاں دی گل ہے اجے کل دیاں گلاں ہیں تے مدینیوں ایتھے آ کے تے بنا لڑن تو نے فتح کر لیا ادھے نال کوئی خدائی نصرت موجود ہے کلے بندے تے بس دی گل ہی نہیں نبی پاک دی جڑی اللہ دی طرفوں نصرت سی ابو سفیان اس تو متاثر ہو کے کلمہ پڑھے اے ذرا نکتہ وے سمجھا کرو اپنی سنو مکے چ جو ابو سفیان نے اپنے لفظ کیسی ہوا ہے کیسی کہ کل دا ساڈا بچہ ساڈے ہتھاں چ جوان ہویا ہے اور مدینے 10 سال رہ کے تے اج مکہ بنا لڑن تو فتح کر لیا اے دا مطلب ہے اکلے انسان دا کام نہیں اے دے نال کوئی رحمان دی طاقت ہے جڑا اج بنا لڑن تو انا فتحنا لک فتح مبینا اللہ نے فتح مبین عطا کر دیتی جے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کارکناں دے نال لگ کے گرم ہو جاندے بنو بنا لڑن تو متا فتح ہونا سی نبی پاک نے اتھے بردباری دکھائی آپ نے اپنے کارکناں نو کہا کہ ٹھنڈے ہو جو کارکناں نے پیار کیتا لیڈر بن کے دنیا نو دسیا کہ لیڈر کبھی بھی اپنی قوم کو بدتمیزی نہیں سکھاتے گرم جوشی نہیں سکھاتے لڑنا نہیں سکھاتے صرف ان کو سمجھاتے ہیں کہ یہاں موقع ہے بولنے کا یہاں نہیں موقع بولنے کا اور اپنی قوموں کو اچھے اخلاق کا مالک بناتے آج میں نے تم سے ایک وعدہ لینا ہے گھر چ جے بچیاں دے سامنے انہاں دی ماں نو گال کڈو گے کدی بھی بچیاں دے دل چ باپ دا پیار نہیں بہے گا اگر ملازم نو گالاں کڈو گے ملازم دے دل چ تہاڈا پیار نہیں بہے گا گندی لینگویج بولے جو دکان دے اندر ہوئے وہ دے بیچارہ کتھوں دے تینو لال محمد کونے ویچن والا پیر باؤ سلطان دا شعر سنا دینا ہے پھر زیادہ چاہنا ہے کہندے نے نال کسنگی او یارا سانگے نہ کریے اتے کلو لاجے نہ لائیے کامن بچے او میاں نے پاوے موتیاں چوبے چگائیے کھارے کھول مٹھے نہ باہوئی پاوے سیا منی گڑ پائیے تمہیں کدی او تربوز نہیں بڑھے دے او پاوے مکیاں دلوں نہ گل مکائیے بارویں ہے تسبیح اندرویں ہے کسبی اے نہیں تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے
خان صاحب روز تسبیح پھیر دے جے تے قوم نہ جھوٹ بھی بول دے جے ہر گل چ جھوٹ بول دے سب تو زیادہ انہیں جھوٹ بولے نے حکمراناں دے وچوں میں یہ لفظ کہہ کے زیادہ چاہنا ہے کوکلا شپا کی جمعرات آئی ہے مہنگائی اتھوں وہاں دی شامت آئی ہے اور 10,000 نو کھاد پائی جے لینا چلا کے ہن ٹھنڈ پی گئی جے انہاں دے جے پیچھا موڑ وے مائیا تیری لوڑ پی گئی ہیں ہن آندے نے پیچھا موڑ وے ڈولا تیری لوڑ پہ ہن کو آندے جی پہلو تے آندے سے بس یہ تبدیلی دودھ کی نہریں بہا دے گی ہن وہ جدوں بولتا ہے آندا بس آپ نے گھبرانا نہیں قوم پھٹے تے پہ گئی ہے آندا گھبرانا نہیں روٹی پوری کریے یا بل تاریے کیوں بھئی روٹی پوری کریے یا بل تاریے ساڈا بھی بتا دا بھی بلا ہے ٹھیک ہے روٹی پوری کریے یا بل تاریے اے بچیاں دی فرمائش ہے اے میں مہنگائی دا وچ تانوں پتہ ہے ساتھ تے دینا نا عوام دا بھی غریب بندیاں دے واسطے مہنگائی ختم کرو روٹی پوری کریے یا بل تاریے دسو کیڑے کھوے چ چھال ماریے سوچ سوچ وال اڈے جویں ٹنڈ کی دن آئیے کوکلا شپا کی جمعرات آئیے نیازی تو وام ساری تنگ آئیے الحمدللہ رب العالمین اللہ عاقبۃ المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم